لکھ دنیا بچ سونے حسن لکھ دنیا بچ سونے حسن پر سب اودے تو تھلے لکھ دنیا بچ سونے حسن پر سب اودے آج اصل ٹھنڈے تسی تاؤ بھی بارش ہو گئی ہے تاں کر کے اللہ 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 توجہ کرنا درا لکھ دنیا بچ سونے حسن پر سب اودے تو تھلے اوے نبیاں بیچوں اوندی لوک دنیا بیچوں اوندی لوک ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اور توجہ کرنا درا کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا وہ لوگ کی کہتے ہیں بابیو تہاڈا تے پیر ہی کوئی نہیں وہ تانوں کنے آکھیا ساڈا پیر کوئی نہیں ادھر ویکھو ساڈا پیر اللہ اللہ کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جی اخیر دا نبیاں دی لڑی بیچوں موتی جی اخیر دا نبیاں دی لڑی بیچوں موتی جی اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا ہم درود والے ہیں پڑھتے کیوں نہیں اللہم صلی علی جڑا درود والا ہو پڑھے اللہم صلی علی سیدنا محمد اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کر دے جانا میرے مدنی دے میٹھے میٹھے بول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول اور دن دے کنا بچ رس نو ہے گول دن دے کنا بچ رس نو ہے گول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول سونا جدو بولے قرآن بن جاندا ہے سونا میرا عقیدہ نوٹ کر لو سونا جدو بولے قرآن بن جاندا ہے توجہ رکھنا منہج دی گل ہے ایتھے بولنا غیرت دی گل ہے ایتھے سبحان اللہ کہنا تہاڈے عقیدے دی گل ہے ایتھے تانوں بولنا ہی پینا ہے پویں منہ تے ہاتھ رکھو پھر بھی تانوں بولنا پینا ہے اللہ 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 توجہ کرنا درا سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے اور جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں حکمت چلنا ضروری ہے ادھر سنو گل آقا دیاں حکمت چلنا ضروری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے مینو امتی دے در تے نہ رول مینو امتی دے در تے نہ رول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول